عمران خان وی جلد جیل توں رہا ہو جان گے، وزیر اعلیٰ کے پی دا دعویٰ۔ علی امین گنڈا پور نے بشریٰ بی بی دی رہائی توں اپنے کردار دی تصدیق کیتی نا تردید۔ جدوں ایہناں توں ممکنہ کردار دے بارے چ پچھیا گیا تے ایہناں نے سدھا جواب دین توں گریز کیتا تے کہیا کہ بشریٰ بی بی نوں عدالت دے حکم تے رہا کیتا گیا۔ ایہناں نے کہیا کہ ایہناں نوں جعلی مقدمات وچ جیل بھیجا گیا سی۔ بشریٰ بی بی جیل توں باہر نیں کیونکہ عدالت نے ایہناں دی ضمانت منظور کیتی اے۔ ایہناں نے اصرار کیتا کہ جلد عمران خان نوں وی جیل توں رہا کر دتا جائے گا۔ جدوں ایہناں توں پچھیا گیا کہ کی بشریٰ بی بی the رہائی وچ کوئی یقین دہانی شامل اے تے گنڈا پور نے کہیا کہ اسیں ڈیل تے یقین نہیں رکھدے تے کوئی ڈیل نہیں کراں گے۔ ایہناں توں پچھیا گیا کہ ایہناں نوں کیوں یقین اے کہ عمران خان وی جلد جیل توں رہا ہو جان گے تے ایہناں نے کہیا کہ ایس دی وجہ ایہہ ہے کہ عمران خان دے خلاف مقدمات وی جعلی نیں۔ اسد عمر نے پیپلز پارٹی شمولیت اختیار کرن دے سوال تے کی جواب دتا؟ انسداد دہشت گردی عدالت دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے اسد عمر دا کہنا سی کہ ایہناں دے بارے چ غلط خبراں چلائیاں جا رہیاں نیں۔ ایہناں نے پیپلز پارٹی جوائن کر لتی اے، اوہ دوسری پارٹیاں وچ جان دا سوچ وی نہیں سکدے۔ فواد چوہدری دے متعلق سوال دے جواب تے اسد عمر دا کہنا سی کہ فواد چوہدری بہت گولہ باری کر رہے نیں، ایہناں نوں ایہی کہواں گا کہ اوہ ہتھ ہلکا رکھن۔ یاد رہوے کہ 2 روز قبل فواد چوہدری دے بھائی تے عمران خان دی لیگل ٹیم وچ شامل فیصل چوہدری ایڈووکیٹ نے عمران خان توں ملاقات کیتی سی، جیہدے چ عمران خان نے فواد چوہدری لئی اپنے پیغام وچ کہیا سی کہ فواد چوہدری نوں کہوو کہ پی ٹی I رہنماواں تے تنقید توں باز رہن۔ اوورسیز پاکستانیاں لئی خصوصی عدالت تے ڈپازٹ پروٹیکشن کارپوریشن ترمیمی بل منظور۔ نئے قانون دے تحت وفاقی حکومت سمندر پار پاکستانیاں لئی خصوصی عدالتاں دے قیام دے قانون دے تحت اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس توں مشاورت دے نال خصوصی عدالتاں قائم کرے گی۔ خصوصی عدالتاں وچ سمندر پار پاکستانی غیر منقولہ جائیداد دے حوالے توں درخواستاں دائر کر سکن گے۔ عدالت دے جج دے کول ڈسٹرکٹ کورٹ جج دے اختیار ہون گے۔ نئے قانون دے تحت الیکٹرانک طریقے توں وی درخواستاں فائل کیتیاں جا سکن گیاں۔ اگر جواب دہ عدالت وچ دوسری وار وی نہیں آؤندا تے عدالت جواب دہ دی عدم موجودگی وچ کارروائی کرے گی۔ سمندر پار پاکستانیاں لئی خصوصی عدالت فریق نوں شواہد دین لئی دو توں زائد مواقع نہیں دہوے گی۔ سمندر پار پاکستانیاں نوں ویڈیو لنک دے ذریعے اجلاس وچ شرکت دی اجازت ہوئے گی۔ نئے قانون دے تحت عدالت درخواست 90 روز دے اندر نمٹائے گی۔ متاثرہ شخص 15 روز دے اندر ہائی کورٹ وچ اپیل کر سکے گا، جو 90 روز وچ اپیل نمٹائے گی۔ کراچی، غیر ملکیاں توں لوٹ مار دی خبراں تے وزیر اعلیٰ سندھ دا نوٹس، واقعے دی رپورٹ طلب کر لتی۔ ڈی ایچ اے حکام دے مطابق پولینڈ توں پاکستان آن والے غیر ملکیاں دے نال 27 اکتوبر توں ڈیفنس دے علاقے خیابان مجاہد دے قریب ڈکیتی دی واردات پیش آئی ہے۔ غیر ملکیاں نے بیان دتا سی کہ پولیس جیسی وردی اچ کار سوار ملزمان نے تلاشی دے بہانے سانوں روکا تے 1080 ڈالر توں زائد غیر ملکی کرنسی لٹ لتی۔ حکام نے دسیا کہ خاتون سمیت تن غیر ملکیاں نوں درخشاں تھانے دی حدود وچ لٹا گیا، جنہاں دے کول نہ ہی سیکیورٹی سی تے نہ ہی ایہناں نوں انتظامیہ نے اپنی آمد توں آگاہ کیتا سی۔ پولیس نے دسیا کہ ایہناں نے غیر ملکی باشنداں دے بیانات لے لتے نیں تے اطراف دی سی سی ٹی وی فوٹیج حاصل کر کے ملزمان دی تلاش شروع کر دتی ہے۔ وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ نے واقعے دا نوٹس لے کے ایڈیشنل I جی کراچی توں رپورٹ طلب کردے ہوئے کہیا کہ سیاحواں نوں لٹنا تے زدوکوب کر کے تشدد کرنا نہایت ہی حوصلہ شکن واقعہ ہے، جس دی شدید مذمت کردے ہاں۔ ایہناں دا کہنا سی کہ اس طرح دے واقعات توں ملکی وقار مجروح ہوندا ہے، مجرماں نوں گرفتار کر کے سخت سزا دتی جائے۔